مالک العلام ذو الجلال والاکرام وحدہ لا شریک دی ذات اقدس واسطے خاص انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام دی برکھا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات طیبہ واسطے خاص حضرات محترم واجب الاحترام بھائیوں بزرگوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمان والی معززات مکرمات اسلامی روحانی ماں اور بہنوں، دعا ہے کہ اللہ تبارک و تعالی سلسم نادا اپنے گھر دے اندر مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، کل قیامت دے دن ساری نجات اور بخشش دا ذریعہ بنائے۔ آج تو 2 سال قبل 2021 تیسرے مہینے دا پہلا جمعہ دکھاں دا علاج ارشاد فرمایا سی۔ تقریباً مہینے تو ایک ساتھی کہہ رہا ہے کہ صاحب وہ جمعہ دوبارہ پڑھو، لیکن آج اس ساتھی دی فرمائش تے دوبارہ قرآن و حدیث دے اندروں دکھاں دا علاج، پریشانیاں مصیبتاں دا حل اللہ دی لارب کتاب اور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان چو تساں احباب دے ہوش گزار کرنا چاہنا، دعا کرو اللہ شرح صدر فرمائے، حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ دنیا دے اندر وسن والا انسان چاہے امیر ہوئے یا غریب ہوئے، گورا ہوئے یا کالا ہوئے، بڑا ہوئے یا چھوٹا ہوئے، مرد ہوئے یا عورت ہوئے، مسلم ہوئے یا غیر مسلم ہوئے، دنیا دے اندر رہندے آیا انسان نو 2 چیزاں دے نال واسطہ پیندا ہے۔ کدی انسان خوشی دے حالت دے اندر، کدی انسان غمی دے حالت دے اندر، سدا انسان خوش بھی نہیں رہندا، سدا انسان دے اوپر غماں دے پہاڑ بھی نہیں رہندے، اور سدا انسان صحت مند بھی نہیں رہندا، اور سدا انسان بیماری دی حالت اندر بھی نہیں رہندا۔ اے مالک الملک دا نظام ہے جو اللہ رب کائنات انسان دے اوپر دناں نو بدل بدل کے لے آ رہے نے کہ دیکھنا چاہتے نے کہ انسان جس طرح خوشی دے اندر میرا شکر ادا کردا ہے، میں دیکھاں کہ ہمیں غماں دے اندر بھی میرا شکر ادا کردا ہے یا نہیں کردا۔ جیویں صحت دے اندر انسان نماز پڑھدا ہے، دیکھاں کہ ہمیں بیماری دی حالت دے اندر بھی مینوں یاد کردا ہے یا میرا شکوہ کردا ہے۔ دکھ مصیبتاں پریشانیاں انسان دے نال نے، لیکن انہاں دا کوئی حل بھی ہے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من لازم الاستغفار، جو بندہ استغفار نو کثرت دے نال کردا ہے، استغفار نو لازم پکڑ لیندا ہے، جگاں دے پیر نے فرمایا جعل اللہ من کل ضیق مخرجا، اللہ اس بندے واسطے دکھاں چوں نکلن دے آسان رستے پیدا فرما دیندے نے، تنگیاں چوں نکلن دے آسان رستے پیدا فرما دیندے نے۔ جعل اللہ من کل ضیق مخرجا، او دے دکھاں دا علاج استغفار ہے، پریشانیاں دا علاج استغفار ہے، مصیبتاں دا علاج استغفار ہے، ٹینشن دا علاج استغفار ہے۔ جس بندے نے استغفار نو لازم پکڑ لیا، میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ اس انسان واسطے آسانیاں پیدا فرما دیں گے۔
امام حسن بصری رحمت اللہ علیہ شاگرداں نو سبق پڑھا رہے نے، دوران سبق ایک آن والا آیا، عرضہ کیتیاں شیخ محترم ایک سوال لے کر کے آیا۔ جی سوال کرن آلیو، سوال کرو، کی سوال لے کے آئے ہو؟ فرمایا کہ میرے کول اولاد نہیں، بڑے سال ہو گئے نے شادی نو، دعا کرو اللہ دے نیک بندے ہو، اللہ مینو اپنی خزانیاں چوں اولاد جیسی عظیم نعمت نال نواز دے۔ امام حسن بصری رحمت اللہ علیہ فرمان لگے کہ اللہ دے بندیا جا جا کے کثرت نال رب کو استغفار کر۔ کچھ وقت گزرا، ایک اور آیا، آ کر کے کہنے لگا امام صاحب وقت دے محدث نے کہ بڑا پریشان کاروبار دی وجہ تو، کئی بار کاروبار سٹارٹ کیتا، کئی بار کاروبار دے اندر بڑا پیسہ ڈالیا، لیکن جتنا بھی کاروبار نو میں آگے بڑھانا وہ اتنا ہی پیچھے آ جاندہ ہے۔ جیویں پیر اگے نو چکدا اوویں پیچھے آ جاندہ ہے۔ کاروبار دی وجہ تو بڑا پریشان ہے۔ امام حسن بصری رحمت اللہ علیہ فرمان لگے جا جا کے کثرت دے نال استغفار کر۔ پہلا بندہ آیا اولاد واسطے، وظیفہ دسیا استغفار کر۔ دوسرا بندہ آیا کاروبار دے اندر پریشانی، کاروبار نہیں چل رہا، کی دسیا استغفار کر۔ تیسرے نمبر دے ایک اور آیا، امام صاحب مستجاب الدعوات ہو، اللہ تہاڈیاں دعاواں نو رد نہیں کر دے، اللہ تہاڈیاں دعاواں نو قبول کر دے نے، رب کولو دعا کرو، علاقہ کیس سالی ہے، بارشاں نہیں ہو رہی، زمیناں بنجر ہو رہی نے، جانور پیاسے مر رہے نے، لوگ پریشان نے، اللہ کولو دعا کرو اللہ بارشاں عطا فرما دے۔ امام حسن بصری رحمت اللہ علیہ فرمان لگے کہ جاؤ جا کے پورے پنڈ والے رب کولو کثرت دے نال استغفار کرو۔ کی کرو؟ استغفار کرو۔ ہن تین قسم دے لوگ آئے، تیناں نو امام صاحب نے آکھا استغفار کر۔ اولاد نہیں تے استغفار کر، کاروبار نہیں چلدا استغفار کرو، بارشاں نہیں ہو رہی اللہ دی رحمت دے حقدار بننا چاہتے ہو تے استغفار کرو۔ شاگرد بیٹھے نے امام صاحب اولاد واسطے بندہ آیا تسی آکھیا استغفار کرو، کاروبار دی پریشانی والا بندہ آیا تسی آکھیا استغفار کرو، بارشاں واسطے بندہ آیا دعا کران تسی آکھیا کہ بھی استغفار کرو۔ یہ ساریاں ٹینشناں مصیبتاں دکھاں دا علاج صرف تہاڈے کول ایک استغفار ہی ہے۔ امام حسن بصری رحمت اللہ علیہ فرمان لگے کہ میرے شاگردو دین دے طالب علمو، اے جڑا میں وظیفہ دسیا میں اپنے کولو نہیں دسیا، اے جڑا میں استغفار دسیا اپنے کولو نہیں دسیا، اے اللہ رب کائنات دی لاریب کتاب قرآن مجید چو میں دا حل دسیا۔ فرمان لگی ہو کہ استاد جی سانو بھی دسو۔ فرمایا اٹھاؤ 29واں سپارہ سورت 9، اللہ ذوالجلال والاکرام اعلان فرما رہے ہیں۔ حضرات آیت نمبر 10، 11 اور 12 دے اندر اللہ تعالیٰ اعلان فرما دے ہیں۔ آئیے ذرا اللہ تبارک و تعالیٰ دی لاریب کتاب تے غور کرنا۔ اللہ ذوالجلال فرما دے ہیں، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، دنیا والیاں نو دس دیو، فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ اکبر۔ اللہ سورہ نو دے اندر اللہ
ذوالجلال فرمانے دنیا کے نات لوگوں استغفار کرو فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا استغفار کرو گے اللہ تواڈے گناہاں نوں معاف فرما دے گا استغفار کرو گے اللہ تواڈے تے راضی ہو جائے گا استغفار کرو گے اللہ تواڈے گناہاں نوں معاف کر دے گا یرسل السماء علیکم مدرارا استغفار کرو گے اللہ رحمت دیاں بارشاں عطا فرما دیں گے امام صاحب نے آکھا استغفار کرو اللہ بارشاں عطا فرما دیں گے اللہ اکبر اللہ بارشاں تو پریشان ہو اللہ رحمت دیاں بارشاں پا دیں گے وَيُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ مال دی فراوانیاں اللہ عطا فرما دیں گے رزق دے اندر برکتاں عطا فرما دیں گے کاروبار دے اندر اللہ برکتاں عطا فرما دیں گے تاجر ہو ذمہ دار ہو دکاندار ہو ریڑی دار ہو ملازم ہو اللہ استغفار کرو گے اللہ رزق دے اندر برکتاں عطا فرما دیں گے اللہ اکبر اللہ آئیے اگے فرمایا وَبَنِينَا استغفار کرو گے اللہ بیٹے بھی عطا کر دے گا اللہ اولاد جیسی عظیم نعمت نال بھی نواز دے گا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا مَا لَكُمْ لَا تَرْجُونَ لِلَّهِ وَقَارًا اللہ ذوالجلال نہراں بھی عطا فرما دیں گے چشمے بھی عطا فرما دیں گے ندی نالے بھی عطا فرما دیں گے استغفار کرو گے پنجواں فائدہ استغفار کرن دا اللہ ذوالجلال فرما رہے ہیں اللہ باغات بھی عطا فرما دیں گے اللہ اکبر اللہ پہلا فائدہ استغفار نہ اللہ بارشاں عطا کر دے گا رزق دے اندر برکتاں عطا کر دیں گے بیٹے بھی عطا کر دیں گے باغات بھی عطا کر دیں گے چشمے ندی نالے پانی دیاں نہراں بھی اللہ عطا فرما دے گا استغفار کرو جعل اللہ من کل ضیق مخرجا نبی پاک نے فرمایا استغفار کرو گے اللہ دکھاں چوں آسانیاں پیدا فرما دے گا اللہ دکھ دور فرما دیں گے اللہ تنگیاں چوں نکلن دے آسان رستے پیدا فرما دیں گے پہلا عمل پتہ چلیا تیری میری پریشانی دا حل استغفار ہے تیری میری پریشانی تیری میری ٹینشن مصیبت دکھاں دا حل استغفار ہے کریا کر استغفار یار دیکھنا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب پیغمبر علیہ السلام معصوم عن الخطا میرے محبوب پیغمبر دا کوئی گناہ نہیں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام 70 وار 100 وار رب کو استغفار کریا کر دے استغفر اللہ واتوب الیہ استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ کریا کر استغفار اب میں تے تو گناہگار بڑے ہاں خطا کار بڑے ہاں سیاہکار بڑے ہاں تیرے میرے گناہ تے اتنے گناہ نے ایک دن بھی اللہ دی نافرمانی تو ساڈا نہیں گزردا ہر لمحے دے اندر رب دیاں نافرمانیاں کرنے ہر گھنٹے دے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام دی حدیث دی نافرمانی میرے پیغمبر دیاں سنتاں دیاں نافرمانیاں کیتیاں جا رہی نے پھر رب راضی ہوئے تے کیویں ہوئے رب بارشاں دے تے کیویں دے رب اولاداں دے تے کیویں دے رب رزق بند نہ کرے تے اور کی کرے اللہ اکبر اللہ رزق دے اندر برکتاں نہ ہون تے کی ہوئے کریا کر استغفار نوجواناں بزرگاں میری ماں تے بہن استغفار کریں گی اللہ راضی ہو جائے گا ایک دوسرا فائدہ دسنا چاہنا اللہ دے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے فرمان تے رب دے قرآن تو پتہ چلیا تیرے میرے دکھاں دا علاج استغفار۔ دوسرا فائدہ دساں، دوسرا عمل دساں، تیرے میرے دکھاں دا علاج، تیرے میریاں بیماریاں پریشانیاں دکھاں دا مصیبتاں دا ٹینشناں دا علاج نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی ابی بن کعب رضی اللہ تعالی عنہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آئے، اللہ دے نبی جی میرے پیارے صحابی قاری قرآن ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ عرضاں کرو نا، اللہ دے نبی جی درود پڑھن نو بڑا دل کردا ہے، اللہ دے نبی جی دعا مانگنا دسو تہاڈی ذات تے میں کنا کو درود پڑھاں، کنا کو درود پڑھاں۔ اللہ دے محبوب پیغمبر جی میں اپنی دعا دے 4 حصے کر لینا، ایک حصہ تہاڈی ذات تے درود پڑھنا، 3 حصے اپنی ذات واسطے رب کو دعاواں کرنا۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بھائی ما شئتا جی میں تیرا دل کردا ہے کر لے، پر میں محمد دی گل وی یاد کر لے، ان زدت فہو خیر لک، ان زدت فہو خیر لک، اگر درود زیادہ کر لے گا تیرا فائدہ ہوئے گا، درود زیادہ کرے گا تیرا فائدہ ہوئے گا۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اللہ دے نبی جی انج کر لینے اے پوری دعا دے ٹائم نو 2 حصیاں دے اندر تقسیم کر لینے 50-50 کر لینے نصف و نصف کر لینے ادھا ٹائم تہاڈی ذات تے درود پڑھاں گا، ادھا ٹائم رب کولو اپنی ذات واسطے دعاواں کر لواں گا۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام کہنے لگے او بھائی ما شئتا جی میں تیرا دل کردا ہے کر لے، پر یاد رکھ ان زدت فہو خیر لک، او بھائی درود زیادہ کر لیں گا تیرا فائدہ ہوئے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو عرضاں کرن لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انج کر لینے آوے 3 حصے دعا دے جڑے نے تہاڈی ذات تے درود کر لیا کران گے، ایک حصہ میں رب کولوں اپنے واسطے دعاواں کر لواں گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما شئتا او بھائی جی میں تیرا دل کردا ہے کر لے، جی میں تیری مرضی جی میں تیری منشا کر لے، پر میں محمد دی گل یاد کر، میں محمد دی گل پلے بن لے، ان زدت فہو خیر لک، اگر درود زیادہ کر لے گا تیرا فائدہ ہو جائے گا، درود زیادہ کر لے گا تیرا فائدہ ہو جائے گا۔ تے ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اللہ دے نبی جی پھر انج کر لینے میں رب کولو اپنی ذات واسطے کچھ بھی نہیں مانگدا، سارا ٹائم ہی تہاڈی ذات تے درود پڑھدیاں لگا دیواں گا۔ محبت تے نبی پاک نے فرمایا جمعے دا دن آ جائے کثرت نال میری ذات تے درود پڑھیا کرو، کنے جنہاں نے اج پڑھیا ہوئے فجر تو بعد اج جمعے تک پڑھیا ہوئے، نبی پاک دا فرمان ہے، پھر کیویں سارے دکھ دور ہون، کیویں ساڈیاں پریشانیاں دور ہون، کیویں مصیبتاں دور ہون۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی عرضاں کرن لگا اللہ دے نبی جی سارا ٹائم ہی درود پڑھدیاں ٹپا دیواں گے لنگا دیواں گے۔ نبی پاک نے فرمایا او بھائی اگر تو ایویں کر لویں گا اس درود نو معمولی نہ سمجھیں، اس درود دی برکت دی وجہ تو اللہ بن منگیا ہر کچھ عطا کر دے گا، بن منگیا رب عطا کر دے گا۔ اگے میرے محبوب پیغمبر نے فرمایا درود او بھائی تو پڑھے گا جتنا زیادہ پڑھے گا اذن تکفا ہمک و یکفر لک ذنبک، درود پڑھے گا درود پڑھن دی وجہ تو اذن تکفا ہمک، اللہ تیرے غم دور کر دے گا، دکھ دور کر دے گا، پریشانیاں مصیبتاں دور کر دے گا، و یغفر لک
لَكَ ذَنْبُكَ اللہ تیرے گناہ میں معاف کر دے گا، رب تیرے تے راضی ہو جائے گا۔ پتہ چلیا دوسرا عمل تیرے میرے دکھاں دا علاج درود شریف ہے۔ پڑھیا کر درود ابراہیم، پڑھیا کر میں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات درود، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ وقال اللہ تبارک فی القرآن ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھیا کر درود، ایسی درود والی چیز ہے صرف انسان ہی نہیں، ہر چیز میرے محبوب پیغمبر دے درود بھیج دیے، بلکہ فرشتے بھی دعاواں کر دینے۔ ان اللہ و ملائکتہ، باقاعدہ خود اللہ عرشاں تو میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام تے درود بھیج رہے ہیں۔ اللہ اکبر، اللہ ایسی چیز ہے، کریا کر درود، پڑھیا کر درود، اللہ دکھ دور کر دے گا، پڑھیا کر درود اللہ پریشانیاں دور کر دے گا، پڑھیا کر درود اللہ ٹینشن مکا دے گا، گھر دے اندر برکتاں عطا کر دے گا۔ دو عمل، پہلا عمل استغفار کرے گا، اللہ سارے دکھ دور کر دیں گے، درود شریف پڑھے گا، اللہ ٹینشن مکا دیں گے۔ اللہ اکبر، اللہ۔ اور تیسرا عمل تیرے سامنے بیان کرنا چاہنا، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان، اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام بیٹھیاں بیٹھیاں بے چینی ہو جاندی، پریشانی آ جاندی، کوئی دکھ مصیبت آ جاندی، اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام کیا کر دے، یا بلال اقیم الصلاۃ ارحنا بها، اے بلال اٹھ اذان دے، نماز پڑھیے، اللہ سکون عطا فرما دے گا۔ پتہ چلیا تیسرا عمل تیرے میرے دکھاں دا علاج نماز ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام کیا کر دے، جعلت قرۃ عینی فی الصلاۃ، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، نماز میرے دل دا سکون ہے، نماز میرے راحت پہنچاندی ہے، نماز پڑھیا مینوں اکھاں نوں ٹھنڈ پی جاندی ہے، میں محمد دا سینہ ٹھر جاندا ہے تے سانوں نماز پڑھن تو نماز، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جعلت قرۃ عینی فی الصلاۃ، نماز میرے اکھاں دی ٹھنڈک ہے، نماز پڑھے گا اللہ دکھ دور کر دے گا، نماز پڑھے گا اللہ پریشانیاں دور کر دے گا، نماز پڑھے گا اللہ ٹینشن مکا دے گا۔ آئیے ذرا اللہ تبارک و تعالی دی لارہ کتاب قرآن مجید تے غور کرنا، اللہ ذوالجلال فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ نبی پاک علیہ اللہ تبارک و تعالی فرماتے ہیں او لوگ جڑے ایمان لائے نے، تطمئن القلوب الذین آمنوا وتطمئن قلوبهم، انہاں دے دلاں نوں سکون پہنچدا ہے۔ گانے سنے، فلماں ویکھے، ڈرامے ویکھے، انہاں دے دلاں سکون پہنچدا ہے، غیبتاں کرے سکون پہنچدا ہے، چغلیاں کریں سکون پہنچتا ہے، جھوٹ بولیں سکون پہنچتا ہے، دھوکہ بازیاں کی سکون پہنچتا ہے؟ نہیں، فرمایا الذین آمنوا، جڑے ایمان لے آئے، جنہاں دے دلاں دے اندر ایمان، انہاں نوں جھوٹ بولیاں سکون نہیں لبدا، انہاں نوں دھوکہ بازیاں کیتیاں سکون نہیں لبدا۔ وہ اے نہیں کہندے گانے سنا، گانے ساڈے روح دی غذا ہے، گانے سنیا سکون نہیں۔
جڑے گانے سن کے روح نو تسکین پہنچاندے نے انہاں دے دلاں دے اندر ایمان کوئی نہیں۔ الذین آمنو، جڑے ایماندار ہون گے وہ کدی بھی گانے دے قریب نہیں جان گے۔ جڑے ایماندار ہون گے انہاں دے دلاں نو سکون پہنچے گا تے رب دے ذکر نال پہنچے گا۔ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ۔ آج اسی کہنے ہیں کہ یار ایک چسکی لگا لیے سکون لب جائے گا، شراباں پی لیے سکون لب جائے گا، ہیں بدکاریاں کر لیے سکون لب نہیں۔ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ اور جھوٹ بولن والے ہو، جھوٹ دے اندر سکون کوئی نہیں جے۔ ایک جھوٹ بولو گے انہوں لکان واسطے 100 جھوٹ اور بولنا پائے گا۔ ایک جھوٹ بولو گے تو انہوں چھپان واسطے کہ کسی طریقے میں بچ جاؤں، ہو رہی لے بہانے جھوٹ اسی تلاش کریں گے، کسی طریقے سے جھوٹ بولے تو میں بچ جاؤں، بری ہو جاؤں۔ تے اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن اعلان کر رہا، فرمایا دلاں دا سکون چاہندے ہو تے نماز پڑھو، ذکر کرو۔ تے ہن نماز ذکر جڑا ہے کیڑا ذکر؟ قرآن میں اللہ دا ذکر ہے، انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ اللہ اکبر، سبحان اللہ، استغفر اللہ بھی رب دا ذکر ہے، نماز بھی رب دا ذکر ہے۔ اللہ تیرے کو پوچھنا چاہنے سب تو بڑا تیرا ذکر کیڑا ہے؟ اللہ نے فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ سب تو بڑا ذکر میرا نماز ہے، سب تو بڑا میرا ذکر نماز ہے۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا۔ جڑا بندہ ذکر تو منہ پھیر لے گا، نماز تو منہ پھیر لے گا، قرآن تو منہ پھیر لے گا، کل قیامت دا دن ہوئے گا اے قرآن تو منہ پھیرے گا، اللہ دی عدالت ہوئے گی جتے قرآن نال یاری لگائیں گا، قرآن تیریاں سفارشاں کرے گا۔ کل قیامت دا دن ہوئے گا اگر قرآن تو منہ پھیر لیں گا، رب دے ذکر تو منہ پھیر لیں گا، کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگ جائے گی، یہ قرآن تیرے خلاف بولے گا، قرآن تیریاں شکایتاں رب دے سامنے لگائے گا۔ اللہ او بد قسمت ہے، اللہ او بدبخت انسان ہے جڑا موبائل نو تے روزانہ ٹائم دیا کردا سی، اللہ تیری لا ریب کتاب نو کدی نے کھول کے نہیں دیکھیا، اللہ ٹی وی تے روزانہ ویکھدا سی، اللہ اخباراں تے مول خرید کے پڑھدا سی، لیکن فرید اندر تیرا قرآن پڑھن واسطے تیار کوئی نہیں سی۔ اللہ رات دا وقت ہے، اکھاں کمزور نے، چاند دی چاننی لب کے اخباراں پڑھدا ہے، اللہ لٹاں بال کے اخباراں پڑھ دے، اللہ پر تیرا قرآن نہیں سی پڑھیا کردا ہے بندہ۔ اللہ اکبر، اللہ اگر نماز تو منہ پھیرے گا، نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ نماز تو منہ پھیردا ہے، نماز اپنی مرضی دی پڑھدا ہے، کدی پڑھ لے کدی چھڑ دیتے، اللہ دے محبوب پیغمبر دا فرمان اے نماز جنوں ضائع کر کے پڑھدا ہے، جلدی جلدی پڑھدا ہے، نبی پاک نے فرمایا 4 ٹھونگے لگا کے پڑھدا ہے، تسلی دے نال نہیں، خشوع خضوع دے نال نہیں پڑھدا، اے نماز نو جویں ضائع کردا ہے اللہ دے آسماناں تے نماز جاندی ہے، نبی پاک نے فرمایا ہے آسماناں تو نیچے دے منہ تے مار دیتی جاندی ہے۔ اور نماز بول کر کے کہندی ہے بدبختہ جس طرح تو مینوں برباد کیتا اللہ تینوں برباد کرے۔ جے رب دا ذکر بول کے کہے کہ اللہ تینوں برباد کرے، پھر دسو سارے دکھ کیویں دور ہون، پریشانیاں کیویں دور ہون، ٹینشناں کیویں دور ہون، مصیبتاں کیویں دور ہون، گھراں چ برکتاں دا نزول کیویں ہوئے، رب دیاں رحمتاں کیویں ساڈے تے میسر ہون۔
نہ اسی رب دے قرآن نال یاری لائے، نہ رب دے گھراں نال یاری لائے، نہ رب دے ذکر نال یاری لائے۔ ساڈیاں یاریاں فلماں دے نال، ساڈیاں یاریاں گانیاں دے نال، ساڈیاں یاریاں اداکاراں دے نال، ساڈیاں یاریاں کرکٹ کھلاڑیاں دے نال، لیکن نہیں یاری تے رب دے قرآن نال نہیں، میرے محبوب پیغمبر دے فرمان نال نہیں۔ کیویں دکھ دور ہون؟ الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ اگر چاہتے ہو دلاں نوں سکون مل جائے، دکھ دور ہو جان، پریشانیاں دور ہو جان، مصیبتاں دور ہو جان، تے پھر آ جاؤ رب دے ذکر وال۔ جعلت قرۃ عینی فی الصلاۃ۔ یہ آخری عمل دس کے میں اپنی عبادت تو ختم کراں۔ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہویا قرآن، فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ للمؤمنین۔ اللہ دا قرآن شفا بن کے آیا، لیکن سانو یقین کوئی نہیں۔ اسی بھجدے ہاں پہلے ڈاکٹراں دے کول، پہلے دوائی لے لیے تے نال ہی کاری کو پھوکا مروایا آئیے۔ ساڈا یقین پہلے دوائیاں تے پھر درود تے، ساڈا یقین پہلے ڈاکٹراں تے پھر رب دے ذکر تے۔ اگر یقین ہوئے پہلے رب دے ذکر تے، اللہ دی قسم اٹھا کر کے کہنا کہ اگر نبی دا صحابی یہودیاں دے پادری نو سورۃ فاتحہ پڑھ کے دم کرے یقین دے نال، اللہ اونوں شفاواں دے سکدا ہے تے تینوں مینوں کیوں نہیں؟ یقین کوئی نہیں، ساڈا توکل کوئی نہیں، بھروسہ کوئی نہیں۔ اگر کوئی بندہ بیمار ہو جائے نا، نبی پاک علیہ الصلوۃ والسلام کو جبریل آئے، آ کر کے عرض کی اللہ دے نبی جی تساں بیمار ہو؟ فرمایا ہاں میں بیمار ہوں۔ اور نبیاں نو عام بندے کو دورہ بخار ہویا کردا، بندے نو عام بندے نو سنگل بخار ہوندا، کنا تیز بخار ہو جائے 104 جی بندہ اوکھے حالات میں ہاتھ نہیں لگتا جسم تے نبیاں نو اس کو دورہ بخار ہوندا ہے، تو انہوں نے کی پوزیشن ہے؟ جبریل آئے، آ کر کے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام کو دم کیتا اور اللہ دے محبوب پیغمبر ٹھیک ہو۔ دعا کیڑی پڑھ کے دم کیتا؟ بیماری کیویں دور ہوئی؟ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح مسلم شریف دے اندر، جبریل آیا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دم کر رہے ہیں، بسم اللہ ارقیک من کل شیء یؤذیک من شر کل نفس او عین او حاسد اللہ یشفیک بسم اللہ ارقیک۔ اے دعا پڑھ کے جبریل نے میرے محمد نو دم کیتا، اللہ نے شفاواں عطا فرماتیاں۔ یقین سی۔ اور نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سننے ابی داؤد شریف دے اندر، اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اگر کوئی بندہ چل کر کے کسی بیمار کول جائے، بیمار پرسی واسطے جائے، جتنا بھی بیمار ہوئے، جیڑی بھی بیماری ہوئے، نبی پاک نے فرمایا موت دا وقت نہ ہوئے، موت دا وقت نہ آیا ہے تو جیڑی بھی بیماری ہوئے اے دعا 7 باری پڑھ کے دم کر دو، اللہ شفا عطا فرما دے گا۔ دعا کری؟ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اسأل اللہ العظیم رب العرش العظیم ان یشفیک، اسأل اللہ العظیم رب العرش العظیم ان یشفیک۔ اے دعا 7 باری پڑھ کے دم کر دو، دی موت دا وقت نہ ہوئے تو نبی پاک نے فرمایا رب نو شفا عطا کر دے گا۔ اور تیسری دعا اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام کو صحابی اللہ دے نبی جی جدوں دا مسلمان ہویا میرے بازو دا درد ہی ختم نہیں ہو رہا، جدوں دا مسلمان ہویا میرے بازو دا درد ہی نہیں جا رہا، تو نبی پاک نے فرمایا
اے میرے صحابی پڑھ بسم اللہ، فقل بسم اللہ 3 مرتبہ، اعوذ بعزت اللہ وقدرتہ من شر ما اجد واحاذر۔ میرے پیغمبر نے کوئی تعویذ پڑھ کے نہیں دیتا، کوئی دھاگا تے چھلا کوئی کڑا بن کے نہیں پڑھ کے نہیں دیتا، کوئی دھاگا نہیں دیتا میرے صحابی نو بان نال بن لے اللہ شفاواں عطا کر دے گا، نہیں، بلکہ میرے محبوب پیغمبر نے آکیا اے میرے صحابی فقل بسم اللہ 3 واری پڑھ لے، اعوذ بعزت اللہ وقدرتی من شر ما اجد واحاذر۔ اس 7 واری پڑھ کے دم تو کر لے، میرا رب تینوں شفاواں عطا کر دے گا۔ تے صحابی آندا ہے ففعلت ذالک، میں اس طرح کچھ دن کیتا، رب نے مینوں شفاواں ایسیاں شفاواں عطا کیتیاں کہ دوبارہ میرے بازو دے اندر تا حیات درد ہی نہیں ہویا، اللہ نے ایسیاں شفاواں۔ اور ماں جی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا بیان کر دیا نے، صحیح مسلم شریف کے اندر حدیث پاک موجود ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام کو کوئی بندہ آیا، اللہ دے نبی جی مینوں کٹ لگ گیا، مینوں پھوڑا نکل آیا یا پھنسی نکل آئی، اللہ دے نبی جی زخم ہو گیا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صحابی بیان کر دے، اللہ دے نبی نے اپنی شہادت والی انگلی نوں تھوک لگایا، زمین تے پھیریا، بسم اللہ تربت ارضنا بریکت بازنا یشفا سقیمنا باذن ربنا، دعا پڑھ کے او صحابی تے لا دیتا، رب نے شفاواں عطا فرماتیاں۔ کٹ لگ جائے، پھوڑا نکل آئے، پھنسی نکل آئے، یا ویسے کوئی زخم ہوئے، انگلی کو تھوک لگا کے زمین تے پھوڑو، یہ دعا پڑھو اور اس زخم تے لگا دو، یقین ہونا چاہیے رب شفاواں عطا فرما دے گا۔ پتہ چلیا تیرے میرے دکھاں دا علاج رب دا فرمان، رب دا قرآن اور میرے محبوب پیغمبر دا فرمان۔ پہلے نمبر تے تیرے میرے دکھاں دا علاج استغفار، کثرت نال استغفار کرو، اللہ دکھ دور فرما دے گا۔ دوسرے نمبر تے کثرت نال درود شریف پڑھو۔ تیسرے نمبر تے رب دا ذکر کرو، ذکر دے اندر قرآن بھی ہے اور نماز بھی ہے، عام ذکر بھی ہے۔ اور چوتھے نمبر تے تیرے میرے دکھاں دا علاج ہے اللہ دا قرآن اور میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے۔ اللہ کو دعا کرو، اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔